وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. میں لجپالا دل لڑ لگی ہاں میرے تو غم پرے رہندے. میں لجپالا دل لڑ لگیاں میرے تو غم پرے رہندے. میں لجپالا دل لڑ لگیاں میرے تو غم پرے رہندے. میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے. میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے. میں لجپالا دل لڑ لگیاں میرے تو غم پرے رہندے. دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جاوے. دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جاوے. جنہاں دے پیر رس جاندے او جیوں دے جی مرے رہندے. میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے. کدی وی لوڑ نہیں پیندی مینوں در در تے جاون دی. کدی وی لوڑ نہیں پیندی مینوں در در تے جاون دی. میں لجپالا دا منگتا میرے پلے بھرے رہندے. میں لجپالا دا منگتا میرے
پلے بھرے رہندے میری آسا امیداں دے صدا بوٹے ہرے رہندے نیازی مینو غم کادا میری نسبت لاسانی نیازی مینو غم کادا میری نسبت لاسانی کسے دے رین جو بن کے قسم رب دی کھرے رہندے کسے دے رین جو بن کے قسم رب دی کھرے رہندے میری آسا امیداں دے صدا بوٹے ہرے رہندے میں لجپالا دل لڑ لگیاں میرے تو غم پرے رہندے خیال یار وچ میں مست رہنا دنے راتی خیال یار وچ میں مست رہنا دنے راتی میرے دل وچ سجن وسدا میرے دیدے کھرے رہندے میرے دل وچ سجن وسدا میرے دیدے کھرے رہندے میری آسا امیداں دے صدا بوٹے ہرے رہندے میں لجپالا دل لڑ لگیاں میرے تو غم اللہ تعالیٰ دی حمد و ثنا درود لامحدود نبی مکرم شفیع معظم آقا انعامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستو عزیز بچوں تسی تے میں جمعۃ المبارک دی نماز ادا کرنے واسطے ماہ سفر المظفر شریف دا تیسرا جمعہ پڑھن واسطے مسجد دے اندر حاضر ہو گیا دعا کرنا اللہ تعالیٰ ساڈا تمام دا مل بیٹھنا اللہ سونا اپنی بارگاہ دے اندر شرف قبول فرمائے عزیزان گرامی اللہ تعالیٰ دی ذات نے قرآن کریم اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الا خبردار انا بے شک اولیاء اللہ جڑے اللہ دے ولی نے لا خوف
انہاں نو کوئی خوف نہیں، ولا ہم یحزنون نہ انہاں نو کوئی حزن ہوندا ہے۔ اللہ دے ولی جڑے نے انہاں نو کوئی خوف نہیں، کوئی غم نہیں۔ اللہ نے اپنے ولیاں دا شان بیان کیتا ہے۔ اللہ وحدہ لا شریک نے دسیا ہے کہ میرے ولی جڑے نے نا وہ کسے تو نہیں ڈرتے، کیونکہ جڑا اللہ تو ڈر جائے اللہ ساری کائنات انہاں تو ڈرا دیندا ہے۔ ہر چیز ولی کامل دا ادب کر دیئے، احترام کر دیئے، انہوں پتہ ہوندا ہے کہ میں ولی کامل دے گستاخاں دے اندر شامل نہ ہو جاں، کہ میں ولی کامل دے گستاخی کراں تے اللہ دے عذاب وچ مبتلا نہ ہو جاں۔ اس واسطے وہ ادب کردا ہے، احترام کردا ہے، اللہ دے ولی دے کولوں ڈردا ہے، کیونکہ اللہ دے ولی او نے جڑے رب دی بارگاہ دے اندر کھڑے ہون تو ڈر جاندے ہیں۔ اللہ کریم نے قرآن کریم اندر ارشاد فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا رب دی بارگاہ دے اندر کھڑا ہون تو ڈر گیا اللہ انہوں دو جنتاں عطا کرتا ہے۔ رب دی بارگاہ دے اندر کھڑا ہون تو بندہ ڈرے کہ میں گناہ کراں گا، میں گناہ اندر مبتلا ہواں گا تے کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر مینوں ایدا جواب دینا پینا ہے۔ اس واسطے بندہ گناہ تو باز رہے، نیکی وال قدم اٹھائے، شریعت مصطفیٰ دے مطابق زندگی گزارے، پھر اللہ وحدہ لا شریک انہوں دو جنتاں دا وعدہ کردہ ہے تے دو جنتاں عطا فرمائے گا۔ عزیزان گرامی، اللہ دا ولی، ولی بمانا رب دا دوست، رب دا پیارا، اللہ دا مقرب بندہ، اللہ دا فرما بردار بندہ، شریعت مطہرہ دے مطابق زندگی گزارن والا بندہ، اللہ نے انہاں دا شان بیان فرمایا۔ عزیزان گرامی، کائنات عالم دے اندر اگر کوئی رہ کے اللہ دے ولی دے نال دشمنی رکھے نا، اللہ فرماندا ہے، اللہ کی فرماندا ہے من عاد لی ولی فقد آذنتہ بالحرب، جڑا میرے ولی دے نال دشمنی رکھنا چاہتا ہے، جڑا میرے ولی دے نال دشمنی رکھنا چاہتا ہے، میں انہوں جنگ دا اعلان کرنا۔ اللہ فرماندا ہے من عادی لی ولی فقد آذنتہ بالحرب، میں او دے نال جنگ دا اعلان کرنا۔ اللہ فرماندا ہے جڑا میرے ولی نال دشمنی رکھے ہو پھر میرے نال جنگ کرے۔ رب نال کون جنگ کر سکتا ہے؟ رب نال کوئی جنگ نہیں کر سکتا۔ عزیزان گرامی توجہ فرمانا، ایک اللہ دا ولی کے بازار چو گزرتا ہے پیا، چھوٹی چھوٹی بارش ہو رہی ہے، بازار دے اندر ایک فحشہ عورت تے او دا یار بھی گزر رہے نے، اللہ دے ولی دی کھڑاواں دے نال تھوڑا جا چکر اڑیا، اس فحشہ عورت دے کپڑیاں دے اتے پیا تے اس دے یار نو غصہ آیا، انہیں تھپڑ مار کے آکھیا ویکھ بابا تینوں نظر نہیں آندا، میرا یار گزرتا ہے پیا، یہ کپڑے کتنے خوبصورت نے، تو مٹی پا کے میلے کر دیتے نے۔ اللہ دے ولی نے آسمان ول نگاہ اٹھائی تے آکھیا ٹھیک ہے مولا جڑے حالات جے دور رکھے ہیں۔ عزیزان گرامی، اگے وہ فحشہ عورت نے اور اس سے یار نے کسی دوسری منزل تے چڑھنا سی، پوڑیاں دے رائی چڑھن لگ پے، اتو پوڑی تھڑکی، وہ فحشہ عورت اپنے یار دے سر وچ آ کے وجی تے دوویں مر گئے۔ بازار اندر لوگ کٹھے ہو گئے، بابے نو ملامت کرن لگ پے، ویکھ بابا تینوں انہاں نے تھپڑ ماریا تو انہاں واسطے بددعا کیتی ہے تے مر گئے نے، ویکھ بابا ایک تھپڑ دے بدلے تو انہاں دی جان لے لئی۔ وہ اللہ دا ولی کہندا ہے بھی میں انہاں دے واسطے بددعا نہیں کیتی۔ لوگاں نے آکھیا بابا پھر مرے کیوں؟ بزرگ نے بڑا پیارا جواب دیتا۔ بزرگ کہندا ہے اے یاراں دی لڑائی ہے، جدوں میرے پاؤں دے نال چکر اڈیا، اس تے یار دے کپڑیاں دے اوتے پیا، انہوں غصہ آیا، انہیں میرے منہ تے تماچا ماریا، مینوں تھپڑ ماریا، میری بھی کسے نال یاری ہے، جدوں مینوں تھپڑ وجا میرے یار نو غصہ آ گیا، میرے یار نے انہاں دا کام ہی تمام کر دیتا ہے۔ اللہ دا ولی جڑا ہے او دے نال جڑا دشمنی رکھدا ہے، اللہ فرماندا ہے من عاد لی ولی فقد آذنتہ بالحرب، او دے نال میں جنگ دا اعلان کرنا کہ رب نال کون لڑ سکتا ہے؟ کسی دی طاقت ہے جڑا رب نال لڑے؟ تو لہذا اللہ دے ولیاں دے نال جڑا دشمنی رکھدا ہے
وہ रब नूं जंग दा ऐलान करदा है। कायनात आलम के अंदर दो ही शख्स ऐसे ने जिहड़े रब नूं जंग दा चैलेंज करदे ने, एक अल्लाह दे वली दा दुश्मन और दूसरा सूद खान वाला बंदा अल्लाह नूं जंग दा ऐलान करदा है। अजीज़ान ने ग्रामी, फिर जिहड़ा रब नूं जंग दा ऐलान करे ते फिर अल्लाह ने उन्हें छड्डना है? क्यों भाई, अल्लाह नाल कौन लड़ सकता है? अल्लाह दे वली दा दुश्मन रब नाल लड़ने की कोशिश करता है और सूद खान वाला बंदा रब दे नाल लड़ने की कोशिश करता है। मेरा रब फिर इन्हां दोवां नूं तबाह बर्बाद कर देगा। दुनिया के अंदर भी जिल्लत की जिंदगी गुजारेगा और कब्र हशर के अंदर जो कुछ होनी है ये ते रब भी बेहतर जानता है। अजीज़ान ने ग्रामी, अल्लाह के वलियां का एहतराम करना चाहिए क्योंकि रब ने उन्हां दा शान अपने कुरान अंदर बयान फरमाया। वली एक हुंदा है वहाबी वली, एक हुंदा है कसबी वली। वहाबी वली मादरजाद वली, जिहड़ा मां दे शिकम दे विचों वली पैदा हुंदा है। एक कसबी वली हुंदा है जिहड़ा इबादत कर करके, रियाजत कर करके, अल्लाह की फर्मा बरदारी च रह के जिंदगी गुजारदा है। अल्लाह फिर उन्होंने अपने नेक बंदियां की सफ के अंदर शामिल फरमा लेंदा है। हदीस कुदसी है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जदों बंदा अल्लाह की फर्जी इबादत मुकम्मल करदा है, मसलन 5 वक्त की नमाज मुकम्मल करदा है, उहदे तो बाद रातां गुजारदा है सजदे ते कयाम अंदर, नफलो नवाफिल अंदर, फिर नवाफिल की इन्नी कसरत करदा है, इन्नी कसरत करदा है कि अल्लाह दा महबूब बनदा है। फिर अल्लाह फरमांदा है जदों फर्जी इबादत मुकम्मल करके फिर वो नफली इबादत इन्नी करदा है, मैं फिर उन्होंने अपना इरफान अता करना वा। हुजूर फरमांदे ने मेरा अल्लाह कहंदा है बासारा हुल्ला थी, मैं उहदियां अखां बन जाना वा। यदा हुल्ला थी, मैं उहदे हाथ बन जाना वा। समा हुल्ला थी, मैं उहदे कन बन जाना वा, जुबान बन जाना वा। जिन्ना दे नाल फिर वो पकड़दा है, अल्लाह फरमांदा है मैं उहदे हाथ बन जाना। जिन्ना पैरां नाल चलदा है, अल्लाह फरमांदा है मैं उहदे पैर बन जाना वा। मतलब ये वे कि उसके पैरां अंदर, उसकी अखां अंदर, उसके कन्ना अंदर, उसकी जबान अंदर मेरे रब दा नूर ते इरफान आ जांदा है। जिसके हत्थां अंदर, पैरां अंदर, कन्ना अंदर, निगाह अंदर रब दे नूर दा इरफान आवे, दसो फिर वो हाथ उठे ते कित्थों तक जांदा होवेगा। जिदी अख अंदर रब दा नूर आवे ते ओदी अख उठे ते फिर कित्थों तक वेंदी होवेगी। इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह तआला अलैह ने तफसीर कबीर अंदर इस हदीस का तर्जुमा और शरह की थी। फरमाया कि अल्लाह वहदहू ला शरीक, जिस्म ते जिस्मानियत तो पाके रब दा हाथ पैर कन जबान बनना, एदा मतलब है कि अल्लाह दा वली जदों अल्लाह दा इरफान हासिल करदे, अल्लाह दा नूर ओदे हाथ पैर ते कन्ना दे अंदर आ जांदा है ते फिर उसके हाथ उठते ने रब की रजा च उठते ने, अल्लाह के हुक्म के खिलाफ नहीं उठते। उसकी जबान खुलती है ते अल्लाह की फर्मा बरदारी च बोलती है, अल्लाह के हुक्म के खिलाफ नहीं बोलती। ओदे कन समात करते ने ते अल्लाह की फर्मा बरदारी च समात करते ने, अल्लाह के हुक्म के खिलाफ नहीं सुनते। उसका कदम उठता है ते रब की फर्मा बरदारी च उठता है, अल्लाह के खिलाफ, अल्लाह के हकाम के खिलाफ नहीं उठता। वो सरापा फरमा बरदार बन जाता है। जदों सरापा फरमा बरदार बन जाए फिर अल्लाह वहदहू ला शरीक उन्होंने मकाम और दर्जे भी आला अता फरमाता है। तस्बी वली इबादत कर करके जिहड़ा वली बनता है। देखो ना हजरत इब्राहिम बिन अदम रहमतुल्लाह तआला बल्ख का बहुत बड़ा बादशाह गुजरे। पहले बादशाह सी, अपनी राया दे अंदर बादशाहत करदा है, मुहल्ले च रहिंदा है, सोने चांदी हीरे जवाहरात का मालिक है, नरम मखमल के बिस्तरे ते आराम करने वाला। एक दिन अपने महल अंदर सुता आराम करदा पिया, की वेखिया अचानक महल की छत के उत्ते आवाज आन लग पई। वजीरा मशीरा नूं आखिया वेखो महल की छत के उत्ते कौन है। पुछया गया भी महल की छत के उत्ते कौन है। आवाज आई महल की छत उत्ते बोलन वाला, फिरन वाला कहता है कि मेरे ऊंट गुम हो गए ने, मैं उन्हां दी तलाश पिया करना। वजीरा मशीरा ने आके दसिया हजरत इब्राहिम बिन अदम बल्ख दे बादशाह नूं, हुजूर वो आंदा है मेरे ऊंट गुम हो गए ने, मैं ऊंट तलाश पिया करना। इब्राहिम बिन अदम ने आखिया इस बेवकूफ नूं आखो कदी छत्तां ते भी ऊंट लभे ने।
थोड़ी देर तो बाद फिर आवाज आन लग पई, फिर पूछा गया हुण वेखो कौन है। फिर ये हुई आवाज आई, मेरे ऊंट गुम गए ने, मैं उन्हां दी तलाश पिया करना। फिर हजरत इब्राहिम बिन अदम ने आख्या भी इस बेवकूफ नूं आखो कदी छत्तां ते भी ऊंट मिले ने। तीसरी मरतबा फिर आवाज आई, पूछा गया कौन है, आंदा जी मेरे ऊंट गुम हो गए ने, मैं उन्हां दी तलाश पिया करना वा। हजरत इब्राहिम बिन अदम ने आख्या ओ कमलिया कदी छत्तां ते भी ऊंट मिले ने। अगो आंदा इब्राहिम अदम जे छत्तां ते ऊंट नहीं ना मिले ते मखमल दे बिस्तरे ते खुदा भी नहीं मिलता। समझते को नहीं आई? आ गई तो कह लो सुभान अल्लाह। जे छत ते ऊंट नहीं मिलते ते मखमल दे बिस्तरे दे उत्ते खुदा भी नहीं मिलता। ते आवाज जड़ी सी ना इतनी लतीफ और असर वाली कि दिल विच समा गई, दिल विच समा गई। और हजरत इब्राहिम बिन अदम नो ऐसा ख्याल पैदा होया कि कमाल दी गल है, वाकई जे छत ते ऊंट नहीं मिलता ते मैं बिस्तरे ते लेटिया ते इत्थे मैनू खुदा किवें मिलेगा। बिस्तरा छोड़ दिता, मुसल्ला संभाल लिया। अजीजा ने ग्रामी फिर ख्याल आया अगर इत्थे रवांगा राया ते बादशाह ते मामला संभालने पैणगे, अल्लाह के जिक्र फिक्र के अंदर मसला पैदा होएगा। हजरत इब्राहिम बिन अदम ने बादशाहत भी छड़ दी, तख्त भी छड़ दिता और सारे हीरे जवाहरात जो भी माल है सी सब नू छड़ के जाके दरिया के किनारे ते डेरा ला लिया और अल्लाह की इबादत शुरू कर दी। अल्लाह दे बन गए। इबादत करदियां करदियां 9 साल गुजर गए। औलाद तलाश करती रही, पुत्र तलाश करते रहे, पोतरे तलाश करते रहे। साडे बाबा जी किधर चले गए? 9 साल बाद जदों पुत्रां नूं पता चलिया कि साडा बाप ते फलां जगह ते दरिया के किनारे ते अल्लाह की इबादत करदा है, पुत्र पोतरे लैण वास्ते गए। अगे वेखिया हजरत इब्राहिम बिन अदम अपनी गोदड़ी नूं सूई दे नाल टांके लगा रहे हैं। पाटी हुई गोदड़ी ओनू जनाब टांके लगा रहे हैं। पुत्रा ने जाके आख्या बाबा जी बलख दे बादशाह हो, तख्त ते ताज छड़ के की फकीरी दा रूप हटा लिया है, की तुसा गोदड़ी नूं टांके ला रहे हो, तुसी ते रेशम दा लिबास पान वाले, हुजूर छड्डो चलो दरबार अंदर। हजरत इब्राहिम बिन अदम ने फरमाया कि नहीं मैं तो नहीं जाना। अखीर एक पुत्र ने गुस्से विच आके बाप नूं ले जाण वास्ते सूई पकड़ी। बाबा जी छड्डो सूई ते गोदड़ी नूं, चलो तुसा दरबार अंदर चलो। आला किस्म के बिस्तरे ते आला किस्म के कपड़े सूई फड़ के ते दरिया च सुट दी। जदों दरिया के अंदर फेंकी हजरत इब्राहिम बिन अदम ने फरमाया भी तुसी चाहते हो भी सूई सुट दी तो मैं तुहाडे नाल चला जाऊंगा। आपने फरमाया वेखो ठहरो। हजरत इब्राहिम बिन अदम ने दरिया की मछलियां नूं आखिया ओ दरिया की मछलियों मेरी सूई वापस करो, मेरी सूई वापस करो। जदों हजरत इब्राहिम बिन अदम की जबान चो जुमला निकलिया ते रिवायात के अंदर आंदा है, सीरत की किताबां के अंदर दरिया की मछलियां ने सोने दीयां सूइयां लिया के पेश कीतियां। हजरत इब्राहिम बिन अदम ने सोने दीयां सूइयां वेख के फरमाया दरिया की मछलियों मैनू सोना दरकार हुंदा, मैं तख्त ते ताज ना छड़दा, मैनू सोने की लोड़ नहीं, मैनू ते मेरी ओ लोहे की सूई चाहिए, ओही लोहे की सूई लैके आओ। एक मछली बहुत बड़ी मछली आई, उन्हें अपनी जबान के उत्ते वो लोहे की सूई रखी है, खिदमत बारगाह के अंदर खिदमत अकदस के अंदर पेश कर दी। हजरत इब्राहिम बिन अदम ने एक जुमला बोलिया, कमाल का जुमला है, अपनी दिल की तख्ती ते नोट कर लेना। हजरत इब्राहिम बिन अदम ने फरमाया पुत्रो जदों मैं तख्त ते ताज का मालिक सी, जदों मैं बादशाह सी, बलख दा बादशाह सी, हो सकता है राया के अंदर कोई मेरा हुक्म भी न मनदा होवे और कंध पिछों लोग मेरी बुराइयां करदे होण, मैं ओ राह इख्तियार कीता है, मैं ओ राह इख्तियार कीता है। ये राया की गल नूं छड्डो, इस समंदर दी मछलियां भी मेरा हुक्म नहीं टाल दियां और मैं उस राह ते चले आवां कि मेरे मरने तो बाद भी लोग मेरी गीबत नहीं करनगे, मेरियां तारीफां करदे होणगे, मरने तो बाद भी लोग मेरी तारीफ करते होंगे। आज हजरत इब्राहिम बिन अदम नूं कई बरे गुजर गए ने जनाब,
سینکڑوں سال گزر گئے نے دنیا تو مصطفیٰ دے ممبر دے اتے میں ہی نہیں بلکہ ہر عالم دین اس ولی کامل دا ذکر کردا ہے۔ اللہ دی عبادت کیتی، دنیا داری نو چھڈ کے او راہ اختیار کیتا۔ آپ نے فرمایا کہ یا اللہ دی ہر مخلوق میرا احترام کر دی۔ ایک دن ایک شخص ملن واسطے آیا حضرت ابراہیم بن ادم دی ملاقات واسطے۔ غلام نے آکھیا بابا جی جنگل والے گئے نے تے بہ جو تھوڑی دیر بعد آن گے تے تساں ملاقات کر لینا۔ انہیں آکھیا نہیں جی میں جلدی بڑی ہے تے میں بابا جی نو مل کے جانا کتے۔ انہوں نے آکھیا پھر تسی جاؤ جنگل والے۔ جدو جنگل والے گیا، جنگل دے اندر پہنچیا ہی ایک درخت دے سائے دے تھلے حضرت ابراہیم بن ادم لیٹے آرام پہ کر دینے تے کی دیکھیا بہت بڑا اژدہا اپنے منہ دے اندر درخت دی ٹہنی پتیاں والی لے کے حضرت ابراہیم بن ادم نو ہوا پیا کردا ہے۔ ایڈا بڑا اژدہا بندے نے ویکھیا تے ویندیاں نال انہاں خوفداری ہویا، انہاں پیراں تے واپس موڑ آیا۔ جدو واپس آیا تے غلام نے پوچھیا بھی واقعی تینوں لگدا بڑی چھتی بڑی جیتی مل کے آ گیا۔ انہیں بھی ملیا کیاں میرے نال تے معاملہ پیش آیا۔ تھوڑی دیر تو بعد حضرت ابراہیم بن ادم آئے، پوچھیا حضور اپنا سوال بھول گیا، اگلا سوال پیدا ہو گیا، حضور اتنا بڑا اژدہا مینوں ویندیاں نال اتنا خوف آیا، اتنا ڈر لگا میں اتنے روک نہیں سکیا۔ حضور تسی ستے آرام پہ کر دے ہو، وہ اژدہا تانوں ٹہنی پکڑ کے ہوا کر دے پیا، وجہ کی ہے؟ آپ نے فرمایا اللہ فرماندا ہے جڑے میرے ولی ہوندے نے نا انہاں نو کوئی خوف نہیں ہوندا بلکہ اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہون تو ڈردے نے، اللہ پھر ساری کائنات انہاں تو ڈرا دیندا ہے۔ اے اژدہا سب کی نے سارے ساڈے کولوں ڈردے نے۔ تو اللہ دے ولی او ہوندے نے جڑے اللہ دے فرما بردار ہوندے نے، انہاں نو دنیا دا کوئی خوف نہیں ہوندا، انہاں نو دنیا دا کوئی خوف نہیں ہوندا۔ اے اللہ دے ولی جڑے نے اے فرما بردار اللہ دے بندے نے اور عبادت دا اینا شوق پیدا ہو جاندا ہے، اللہ دی بارگاہ چ دعاواں منگدے نے یا اللہ سانو ہور زیادہ عبادت دی توفیق عطا فرما۔ حضرت ابراہیم بن ادم توجہ فرمانا عزیزان گرامی، عبادت کردیاں کردیاں شوق پیدا ہویا یا اللہ مینوں توفیق دے، یا اللہ مینوں توفیق دے، میرے کریم اللہ مینوں توفیق دے میں تیرے کعبے آواں، میں تیرے کعبے آواں اور ہر قدم دا بدلہ 2 رکعت نفل پڑھدا آواں۔ بڑی بڑی گل ہے، اج بندہ قدم قدم تے تسبیح و تحلیل کردا جائے، قرآن دی تلاوت کردا جائے تے مکے شریف جائے تے ویکھن والا کہندا جی بڑی گل ہے تے اسی جانے تے ساڈی تے دنیاوی گلاں نہیں مکدیاں۔ کیوں بھئی دوست بیلی قافلہ نال مل جائے تے ایک دوسرے نو اپنی کہانیاں سناندے اسی جانے ہاں، او تلبیہ جڑا پڑھنا ہوندا ہے او بھی اسی بھلے ہونے ہاں، او بھی نہیں اسی پڑھ سکدے، پر قربان جائیے جڑے ورد وظائف تے تلبیہ پڑھدے جاندے نے۔ اور جناب قربان جائیے حضرت ابراہیم بن ادم یا اللہ میں تیرے کعبے آواں، توفیق دے میں ہر قدم دا بدلہ 2 رکعت نماز نفل پڑھدا آواں۔ اسے امید نال تر پہ ہر قدم دا بدلہ 2 رکعت نفل پڑھدے جاندے نے تے آپ دی ہم اثر حضرت مائی رابعہ بصریہ او بھی اللہ دی بارگاہ چ دعاواں منگدیاں نے۔ پہلے حضرت مائی رابعہ بصریہ کسے غیر دی نوکری کردیاں سن، سارا دن کام کرنا، رات نو جڑا وقت ہونا اللہ دی عبادت کرنی۔ ایک دن جس کمرے چ رہندیاں سن اس کمرے چ عبادت کر رہیاں تے مالک گزریا تے کمرے دی روشن دانہ تے کھڑکیاں دے وچوں نور دیاں لاٹاں نکل رہیاں نے۔ مالک نے ویکھیا بھی غلام اے ساڈی لونڈی ہے، ساڈی نکرانی ہے، انہیں کمرے چ کی بالیا ہے تے جدو ویکھیا کمرے دے اندر جھانک کے تے کمرے دے اندر نور دیاں لاٹاں نکل رہیاں نے، حضرت مائی رابعہ بصریہ رب دی بارگاہ چ رو رو کے دعاواں کر رہیاں نے۔ رب دی بارگاہ چ رو رو کے دعاواں کر رہیاں نے۔ عزیزان محترم رو رو کے دعاواں کی کر رہیاں نے؟ یا اللہ میں معذرت خواہاں، یا اللہ میں معذرت خواہاں، میں غیر دی نوکر ہاں، یا اللہ میں تیری عبادت ساری ساری رات تے سارا سارا دن کر دی، جے تو مینوں غیر دی نوکری تو آزادی دلاویں یا اللہ تیری رابعہ تیری عبادت سارا دن بھی کرے تے ساری رات بھی کرے۔ وہ مالک نے سن لیا، مالک نے
سن لیا تے مالک نے آخیا تے اللہ دی بندی ہے، دوسرے دن اٹھے تے حضرت مائی رابعہ بصریہ نو آزاد کر دیتا. آزاد کر کے اس مالک نے آخیا بی بی میری طرفوں تو آزاد ہے، تیرا دل چاہتا ہے اس کمرے چ رہ، تیرا دل چاہتا ہے جدھر مرضی چلی جا، میں تینوں آزاد کر دیتا ہے، تو اللہ رسول دی عبادت کر، ذکر کر، اللہ دی عبادت کر، اللہ دے رسول دے نال محبت تے درود و سلام پر، میری طرفوں تو آزاد ہے. کچھ نذرانہ بھی پیش کیتا. حضرت مائی رابعہ بصری نے شکریہ ادا کیتا جے تو مینوں آزاد کر دیتا ہے تے میں ہن ایتھے نہیں رہاں گی، میں اللہ دی عبادت اپنے طریقے تے ذوق تے شوق دے نال کراں گی. حضرت مائی رابعہ بصری نے وہ کمرہ چھڈیا تے جنگل وچ آ کے عبادت شروع فرما دیتی. عبادت کر دیا نے. ادھر حضرت ابراہیم بن ادم دعا کردے نے یا اللہ میں تیرے کعبے آواں تے ہر قدم دا بدلہ 2 رکعت نفل پڑھدا آواں. ادھر مائی رابعہ بصریہ دعا کردی نے یا اللہ میں تیرے کعبے ضرور آواں گی، تیرا گھر عزت والا ہے، عظمت والا ہے، مقام والا ہے، مقام ابراہیم، حجر اسود، صفا مروہ، یا اللہ اے تھاواں برکت والیاں نے، آواں گی ضرور پر ایک شرط تے آواں گی، یا اللہ جے میں اوتھے آواں تے مینوں آپ ملے گا اوتھے، مینوں آپ. حضرت مائی رابعہ بصریہ عبادت دا طریقہ ویکھو، محبت ویکھو. ایک دن رب دی بارگاہ چ دعا کر دیا نے یا اللہ جے تیری رابعہ تیری عبادت تیرے جہنم دے خوف تو کر دی تے یا اللہ جہنم ہی سٹ دئی. توجہ نہیں کیتی تساں. یا اللہ جے میں تیری عبادت تیری جہنم دے خوف تو کراں تے مینوں جہنم ہی سٹ دئی. یا اللہ جے میں تیری عبادت تیری جنت دے شوق وچ کراں، تیری جنت دے شوق چ کراں، مینوں جنت کدی نہ دئی. یا اللہ جے تیری رابعہ تیری عبادت تیری محبت تیرے پیار وچ کر دیئے تے پھر میرے کولو اپنا دیدار نہ لکائیں. یا اللہ میرے کولو اپنا دیدار نہ لکائیں. اے دعاواں منگدیاں نے. ایک دن بازار چ گزر رہیاں نے، اگے حضرت میاں حسن بصری نال ملاقات ہو گئی. حضرت مائی رابعہ بصری نے ایک ہاتھ چ اگ پھڑی ہے، دوجے ہاتھ چ پانی پھڑیا، لے کے جا رہی ہیں. حضرت میاں حسن بصری نے پوچھا رابعہ کی گل ہے اج تو ایک ہاتھ چ اگ لے کے جا رہی ہیں، ایک ہاتھ چ پانی لے کے جا رہی ہیں. حضرت رابعہ بصری نے جڑا جواب دیتا وہ دل دی تختی تے نوٹ کر لینا. حضرت مائی رابعہ بصری آندیاں نے پانی اس واسطے لے کے جا رہی ہاں میں جہنم نو بجھا دیاں، اگ اس واسطے لے کے جا رہی ہاں میں جنت نو اگ لا دیاں، جہنم بجھ جائے گی، جنت سڑ جائے گی. دنیا والے جڑے نے نہ جہنم دے خوف تو رب دی عبادت کرن گے، نہ جنت دے شوق وچ رب دی عبادت کرن گے. رب دی عبادت کرن گے تے اللہ دی محبت وچ کرن گے. اللہ دی تے مائی رابعہ بصری او نے جنہیں اس خالق کائنات نال محبت کیتی ہے. جنت تے دوزخ کا مالک کون ہے؟ رب العالمین. کون ہے مالک؟ رب العالمین. تے جدو مالک ہی مل گیا جو چاہے گی پھر اللہ وحدہ لا شریک عطا فرمائے گا. مثال دے طور تے حضرت سلطان محمود غزنوی نو کسی نے شکایت کر دیتی، کن بھر دیتے. اور بادشاہاں دے بھی کن لوگ بھر دیندے نے نا، کئی کناں دے بھی کچے ہوندے نے، وہ کن بھر دیتے. انہوں نے آخیا بھی تیرا غلام ایاز ہے نا جڑا، یہ ہن لالچی ہو گیا ہے، یہ ہن لالچی ہو گیا. سلطان محمود غزنوی نے آخیا نہیں یہ نہیں ہو سکتا، میرا غلام میرا وفادار ہے، یہ لالچ لچ کوئی نہیں. انہیں آخیا نہیں جی ویکھ لو پاویں تجربہ کر لو، یہ لالچی ہو گیا جی. تجربے واسطے حضرت سلطان محمود غزنوی نے ایک ٹوکرا منگوایا بڑا سارا، اس کے اندر لال ہیرے جوہرات قیمتی موتی بھر لے، قیمتی موتی بھر کے دربار چنڈیل دیتے. اعلان کر دیتا جندہ جی چاند ہے جنہ چاند ہے انہاں چک لوے. جننے لال جننے ہیرے جننے موتی جو کوئی چاند ہے اٹھا لوے. وڈے وڈے مشیر وزیر دوڑے، جناب لال کٹھا کرن لگ پے، سٹ کے تے حضرت سلطان محمود غزنوی اگے ٹر پے. سارے جناب ہیرے جوہرات کٹھے پہ کر دینے. حضرت سلطان محمود غزنوی دے پیچھے حضرت ایاز جا رہے ہیں. ایک بھی لال نہیں پھڑیا، ایک بھی لال نہیں پھڑیا. حضرت سلطان محمود غزنوی نے آخیا بھی میں لال سٹے نے، قیمتی موتی سٹے نے،
سارے درباری جڑے نے وہ قیمتی موتی بچ چنتے نے اور بھج بھج کے چنتے پے نے، تو ایک بھی موتی نہیں پھڑیا، میرے پیچھے ٹر پیا۔ حضرت ایاس نے جواب دیتا، حضور مینوں موتی نہیں چاہیے، مینوں موتیاں والا چاہیے، حضور مینوں موتیاں والا چاہیے۔ تے جدو موتیاں والا ہی میرا ہے تے مینوں کادی کمی، مینوں کادی کمی ہے؟ انہاں نوں موتی چاہیے سن، انہاں نے چگ لینے، مینوں موتیاں دی لوڑ نہیں، مینوں تے ہیریاں والا لالا والا چاہیے۔ حضرت مائی رابعہ بصریہ جڑیاں نے آپ فرماندیاں نے، یا اللہ میں تیری عبادت جے تیری جہنم دے خوف کو کرنی ہاں مینوں جہنم ہی سٹ دیں، تے جے تیری جنت کی شوق وچ کر رہی ہیں تے مینوں جنت کدی نہ دیں، جے تیری محبت وچ کر رہی ہیں تے قیامت والے دن پھر اپنا دیدار نہ لکائیں، اپنا دیدار نہ لکائیں۔ ادھر دعا کر کے ٹر پئیاں، یا اللہ کعبے ضرور آواں گی، طواف بھی کراں گی، سارے مناسک ادا کراں گی، پر ایک شرط تے آواں گی کہ مینوں اوتھے آپ ملے تے، جے مینوں آپ ملے تے۔ اللہ نے توفیق عطا فرمائی۔ حضرت مائی رابعہ بصری دے کول کچھ پیسے نہیں، حضرت مائی رابعہ بصریہ نے آپ نے ایک سواری خرید لی، گدا بیٹھ کے ایک قافلے کے اندر شامل ہو جاندیاں نے۔ قافلہ چلدا چلدا جنگل کے اندر پہنچیا۔ حضرت مائی رابعہ بصریہ، حضرت مائی رابعہ بصریہ آپ کی سواری دا پاؤں زخمی ہو جاندا ہے، سواری تیز چل نہیں سکتی۔ جڑے قافلے والے نے وہ کہندے نے، رابعہ تیری سواری تیز نہیں چلدی، ہن تو قافلے تو پیچھے رہ جانی ہے، اسی قافلہ روکنے ہاں پھر تینوں نال ملا لینے ہاں، لیکن تیری سواری پھر پیچھے رہ جاندی ہے۔ حضرت رابعہ بصری نو کہندے نے، رابعہ سواری چھڑ دے تے سامان ساڈیاں سواریاں دے اوتے رکھ دے، اسی تیز رفتاری نال قافلہ دوڑا کے لے جائیے۔ حضرت مائی رابعہ بصریہ کہندیاں نے، بڑی مشکل دے نال سواری خریدی ہے، ہن مینوں جنگل چ چھڑ جاواں۔ انہاں نے آکھیا، بی بی پھر سانوں کعبے دا شوق کھچی لے جاندا ہے، سانو کعبے دا شوق کھچی لے جاندا ہے، ہن اسی تیرے واسطے روک نہیں سکدے۔ او قافلے والیاں نے بھی بی بی نو چھڑیا تے مائی پیچھے رہ گئی جنگل چ۔ سواری بیمار ہوئی تے سواری مر گئی۔ مائی دی سواری شیخ فرید الدین عطار تذکرۃ الاولیاء دے اندر لکھ نے سواری مر جاندی ہے حضرت مائی رابعہ بصریہ دی۔ حضرت مائی رابعہ بصریہ رب دی بارگاہ چ کہندیاں نے، یا اللہ جے سدیا ہے تے پھر جنگل چ لیا کے پریشان کیتا سو، یا اللہ جے ایتھے پریشان کرنا سو مینوں گھروں ہی نہ سددا، میں اوتھے بیٹھی ہوئی تے تیرا ذکر کردی پئی سی نا، یا اللہ ایتھے لیا کے ہن میری سواری مار دتی ہے۔ آپ نے انی رب دی بارگاہ چ عرض کیتی ہے، رب العالمین نے حضرت مائی رابعہ بصری کی سواری نو زندہ فرما دیتا، مائی رابعہ بصریہ دی سواری نو زندہ فرما دیتا۔ آپ سواریوں لگیاں نے، ارادہ کر رہی نے، ادھر جڑے صوفیاء کعبے دے شوق اندر گئے نے، ادھر شہر بلخ تو حضرت ابراہیم بن ادم ہر قدم دا بدلہ 2 رکعت نماز نفل پڑھ دے گئے نے۔ جدو کعبے پہنچے، شیخ فرید الدین عطار نے تذکرۃ الاولیاء دے اندر لکھیا اور حشت بہشت اندر خاندان چشتیہ دے عظیم بزرگان دین نے لکھیا کہ جدو اے بزرگ سارے کعبے پہنچے تے کعبے دیاں دیواراں نظر نہ آئیاں۔ حضرت ابراہیم بن ادم جلال چاہ گئے، کہنے لگے، مولا تینوں پتہ ہے، تو جاننا ہے، تو علیم بذات صدور ہے، میں ابراہیم بن ادم بلخ تو تیرے کعبے دے دیدار دے شوق اندر ہر قدم دا بدلہ 2 رکعت نفل پڑھدا آیا، پر مولا اتھے آئے تے کعبہ نظر نہیں آندا۔ آواز قدرت آئی، ابراہیم بن ادم تھوڑی دیر صبر کر، میرا کعبہ ایک میری نیک بندی دے استقبال واسطے گیا ہوا ہے۔ حضرت ابراہیم بن ادم دے کنا دے اندر جدو آواز آئی، خیال پیدا ہویا، میں کعبے دے دیدار دے شوق اندر ہر قدم دا بدلہ 2 رکعت نماز نفل پڑھدا آیا وا۔ اے کیڑی اللہ دی بندی ہے جدے استقبال واسطے کعبہ آپ گیا ہے؟ مولا کیڑی تیری بندی ہے؟ فرمایا فلاں جنگل دے اندر جا۔ جنگل دے اندر گیا، تیز رفتار سواری لئی دوڑائی تے ویکھیا حضرت مائی رابعہ بصریہ بیٹھیاں ہویاں نے، اردا گرد خانہ کعبہ طواف پیا کردا ہے، اردا گرد خانہ کعبہ طواف پیا کردا ہے۔ تے حضرت ابراہیم بن ادم جلال دے وچ آ کے کہندے نے، رابعہ
केड़ा हशर बर्पा करके बैठी है। उत्थे बड़े बड़े सूफिया काबे दे दीदार वास्ते तरस रहे ने। हजरत माई राबिया बसरी ने आखिया हशर बर्पा कायनात आलम दे अंदर मैं नहीं कीता, हशर बर्पा ते तेरे नफला ने कीता होया है, जेड़ा हर कदम दा बदला 2 रकात पढ़दा जाना है। हशर ते तेरे नफला ने बर्पा कीता है। हजरत इब्राहिम बिन अदम कहने ने बीबी समझ नहीं आई। आपने फरमाया नीयत दे उत्ते मुनहसिरे मुआमलात, नीयत दे उत्ते मुनहसिर ने। तेरी नीयत की है, मेरी नीयत की है। बीबी तेरी मेरी नीयत के अंदर फर्क की है। तू भी काबे चली है, मैं भी काबे चले आवा। आपने फरमाया जब तू काबे चलिया सी उस वक्त की दुआ की सी? हजरत इब्राहिम बिन अदब कहते ने मैं आखिया या अल्लाह तेरे काबे आवा, इन्नी तौफीक दे के हर कदम का बदला 2 रकात नमाज नफल पढ़दा आवा। आपने फरमाया तू 2 रकात नमाज नफल पढ़ दिया काबे दे दीदार दे शौक अंदर गया सी। मेरी नीयत भी सुन ले। हजरत माई राबिया बसरी फरमाया भी मेरी नीयत ये सी, मैं आखिया या अल्लाह तेरा काबा अजमत वाला है, मकाम इब्राहिम अजमत वाला है, सफा मरवा दे मकाम ए शाना वाले ने। या अल्लाह मैं आवांगी जरूर, सारे मनासिक अदा करांगी, काबे दा तवाफ भी करांगी, हजरे असवद भी चुमांगी, मकाम इब्राहिम ते नफल पढ़ांगी, मुकाम मुल्तसिम दे नाल लिपट लिपट के रोवांगी। या अल्लाह मैं आवांगी जरूर, पर एक शर्त ते आवांगी, जब मैं उत्थे आवां ते मैनू आप मिलेगा, मैनू अपना दीदार देगा, मेरे नाल आप मुलाकात करेगा। हजरत माई राबिया बसरी फरमाया मैं रब दी मुलाकात वास्ते चली हां, मैं रब दी मुलाकात वास्ते चली हां। तू काबा वेखन चलिया सी ते काबा तेनू उत्थे नजर तो नहीं आया, ते मैं ते काबे वाले रब नू मिलन चली सी, काबे वाले रब नू मिलन चली सी। अल्लाह दे ऐसे ऐसे वली गुजरे ने, अजीजा ने ग्रामी मर्दी की खवातीन अंदर अल्लाह रब्बुल आलमीन ने कुरान करीम अंदर इरशाद फरमाया मन आमिला सालिहन मिन ज़करिन औ उन्सा, मर्द होवे या औरत होवे वहुवा मोमिनुन, मोमिन होण ते अल्लाह दी इबादत कर रहे होण। अल्लाह वहदहू ला शरीक फरमांदा है फलनुहयिन्नहु हयातन तय्यबा, मैं मरने तो बाद उन्होंने आला किस्म दी जिंदगी अता कर दियांगा, उन्होंने आला किस्म दी जिंदगी अता कर दियांगा। अजीजा ने ग्रामी ए अल्लाह दे वली ने जिन्हां दा शान अल्लाह रब्बुल आलमीन ने कुरान अंदर बयान फरमाया है। ए नहीं कि मर्द भी इबादत करे, औरत भी अल्लाह दी इबादत करे ते फरमा बरदारी च वक्त गुजारे, अल्लाह ओनू भी ये मकाम अता फरमा देंदा है, अल्लाह ओनू भी ये मकाम अता फरमा देंदा है। हजरत माई राबिया बसरी आपने अल्लाह दी इबादत की ते रब दी मोहब्बत विच कीती। जिन्हों ने रब की मुहब्बत विच रब की इबादत की है, उन्होंने बड़े बड़े गुनाहगारां, बड़े बड़े स्याकारां उन्होंने जनाब राह रास्ते पाया, उन्होंने बड़े बड़े गुनाहगारां राह रास्ते पाया। हजरत बायजीद बुस्तामी रहमतुल्लाह तआला अजीजा ने ग्रामी आपके मुहल्ले के अंदर एक फाहशा औरत ने डेरा लगा लिया। लोगों ने जाके दसिया हुजूर एक फाहशा औरत है, लोगों को गलत लैन ते ला रही है। हजरत बायजीद बुस्तामी रहमतुल्लाह तआला आपने मुसल्ला उठाया तो उस बीबी के दरवाजे पे डाल लिया, जाके इबादत शुरू कर दी। जेड़ा बंदा आंदा है बाबे नूं वेख के वापस मुड़ जाता है। उस औरत ने अपनी खादमा नूं आख्या देखो लोग साडे घर क्यों नहीं आ रहे। उस खादमा ने जाके देखिया बाहर एक बुजुर्ग बैठे ने अल्लाह का जिक्र पे करते हैं। बीबी आई आके कहने लगी बाबा जी जे अल्लाह अल्लाह कर रही है तो किसी मसीह ते टुर जा, इत्थे अल्लाह अल्लाह का तुक ही नहीं बनता, एक गुनाहगार औरत का दरवाजा है, तो लिहाजा तू मेरा काम बंद करके ते बैठा है। आपने फरमाया बीबी तू चाहनी की है? कहने लगी मैं चाहनी हाँ कि लोग मेरे घर आन, मैं पैसा इकट्ठा करा। आपने फरमाया बीबी पैसे तू मेरे को ले ले पर मेरी मर्जी के मुताबिक भी कर। उन्हें आखे भी मैनू पैसे चाहिए ने। आप अंदर गए, आपने फरमाया बीबी दो इथे गुसल कर, अच्छा लिबास पहन। गुसल कर लिया, अच्छा लिबास पहन लिया। आपने फरमाया मुसल्ला बिछा के 2 रकात नफल पर 2 रकात नफल शुरू कीते। जदों सर सजदे दे रखिया अल्लाह दे वली हजरत बायजीद बुस्तामी ने दुआ की थी, मेरे करीम अल्लाह इत्थों तक ले आना मेरा काम है, अगे नूं हिदायत देना तेरा काम है। रब्बुल आलमीन ने वली कामल की दुआ को कबूल फरमाया। बीबी ने जदों सलाम फेरिया दिल की दुनिया बदल गई। सारे खजीने गैर जरूरी चीजा उन्हें जनाब घरों बाहर सुट दियां, नुकरानियां बाहर कर दित्तियां। उन्हें हजरत बायजीद बुस्तामी दे
ہاتھ دے اتنے سچی توبہ کر لئی تے ساری زندگی اللہ دی عبادت کردیاں گزار دیتی۔ تو اسے واسطے اسی کہنے ہیں نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں بدلتی ہزاروں کی تقدیر۔ اے اللہ دے ولی جڑے نے نا، حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ، قربان جائیے، پہلے بہت بڑے شہنشاہی پہلوان سن، شاہی پہلوان حضرت جنید بغدادی۔ بادشاہ اعلان کردہ ہوندا سی کوئی پہلوان ساڈے پہلوان دا نال مقابلہ کرے تے منہ منگیا انعام دیتا جائے گا۔ تے ایڈی شہنشاہی پہلوانی حضرت جنید بغدادی دے کول، وڈے تو وڈا پہلوان بھی ڈردا سی آ کے، مقابلے واسطے نہیں سی آوندا۔ ایک دن ایک سید زادہ جانوں بھی ماڑا تے مالوں بھی ماڑا، ذہن بنایا بھی بادشاہ اعلان کردہ ہے کہ بھی ساڈے پہلوان نال مقابلہ کرے تے منہ منگیا انعام دیتا جائے گا۔ سید زادہ ماں تے زیب نہیں دیندا لوکاں کولوں منگا، تے جا کے بادشاہ دے پہلوان نال مقابلہ کرنا تے انہوں آکھاں گا بھی میں ماڑا بندہ تے سید زادہ آل رسول ہاں تے میرا حیا کر، تیرا جانا کچھ نہیں، میرے چار ڈنگ لگ جان گے۔ مختصر بات کے وہ جڑا سید زادہ سی بادشاہ نو جا کے آندے تیرے پہلوان نال مقابلہ میں کرنا ہے۔ ولایت دا مقام کیویں ملیا؟ ادب بہت بڑی چیز ہے، ادب دی گل کرنا، توجہ فرمانا، مختصر کرنا، 1-2 منٹاں دی گل ہے۔ بادشاہ نال جا کے گل کیتی، وہ سید زادے نو کہندا ہے تو ماڑا بندہ ہے تے ساڈا پہلوان تگڑا ہے، تینوں 2 مارے گا تے تیرے جناب ہاتھ باں ٹوٹ جان گے، تے تیری مہربانی جا چلا جا کوئی وڈا پہلوان لے کے آ۔ انہیں بھی تو مینوں جسم نہ ویکھ میرا، تو میریاں پھردیاں ویکھی، تو میدان سجا۔ میدان سج گیا، تاریخ مقرر ہو گئی، لوگ تماشائی کٹھے ہو گئے۔ عزیزان گرامی، شاہی پہلوان جدو آیا میدان اندر، لوگوں نے جناب تالیاں ماریاں، نعرے بازی کی، شاہی پہلوان آ گیا۔ ادھروں ماڑا جا بندہ سید زادہ جدو جناب لنگوٹ کس کے نکلے آنا میدان اندر، جدو قریب آئے، ہاتھ وچ ہاتھ پانچ باہماں پائیاں، تے اس سید زادے نے آکھیا نہ میں پہلوان ہاں تے نہ میں کدی لڑیا ہوا، اے معاملہ ہے، میں تے ایک بہانہ بنایا ہے تے میں سید زادہ آل رسول ہاں، ٹہ کھا لیں گا، مینوں انعام مل جائے گا، تیرا جانا ککھ نہیں۔ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ نے سوچیا یار آل رسول نے ایدا ادب کرا، ایدا ادب کرا۔ عزیزان گرامی، جدو کشتی ہوئی، حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ ادھر جدو سید زادے کشتی پہ کر دینے تے حضرت جنید بغدادی دے عقیدے تے گل دا ترجمہ میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے کمال دی ترجمانی کیتی ہے۔ آپ فرمان نے جتن جتن ہر کوئی کھیڑے، تو ہارن کھیڑ فقیرا، جتن دا مل کوٹی پینا، ہارن دا مل ہیرا۔ اے مقام ہووے سید زادہ ہے، ایدا احترام کر لیں، اے مقام ہووے جگہ ہووے، جتن دا مل کوٹی پینا، ہارن دا مل ہیرا۔ جنید بغدادی نے جناب لڑائی شروع ہوئی، کشتی شروع ہوئی تے آپ ہی ٹہ کھا لی تے سید زادے نو سینے تے رکھ لیا، شور برپا ہویا بھی شاہی پہلوان ہار گیا۔ عزیزان گرامی، مختصر بات، 2-3 مرتبہ کشتی ہوئی، ادھر جناب حضرت جنید بغدادی نے ہر مرتبہ جان بوجھ کے ٹہ کھا دی اور سید زادے دا احترام کیتا، لوگاں نے تالیاں ماریاں۔ بادشاہ نے آکھیا نمک حرام، تو شاہی خزانے دے وچوں مال کھا کے اج سارا تباہ و برباد کر دیتے، ساری بےزتی کرا دیتی ہے۔ حضرت جنید بغدادی پریشان ہو کے معاملہ چھڑ کے انہوں نے دربار چو کر دیتا، آپ جنگل گئے، زاروں قطار روندے ہاں، رب دی بارگاہ چ آندے نے یا اللہ تینوں تے پتہ ہے جو معاملہ ہویا ہے، میں تیرے نبی دی آل دا احترام کر دیاں، تہ کھا دیئے۔ محلے اندر
دربار اندر بدنام ہویا وا، یا اللہ تینوں تے پتہ ہے جو معاملہ بنیا ہے، ہن شاہی دربار چوں کڈ دتا گیا ہے، مینوں اوتھے عزت نہیں ملے گی۔ اے جناب روندیاں روندیاں اکھ لگ گئی تے خواب اندر مصطفیٰ دی زیارت ہوئی، میرے نبی نے جفری دے اندر لے کے فرمایا جنید میری آل دا احترام کیتا ہے، کوئی گل نہیں، شاہی خزانے چوں تینوں کر دیتا ہے، اوتھے تیری مقبولیت نہیں رہی، ہن اساں تینوں اپنے دربار وچ قبول فرما لیا ہے، اساں تینوں اپنے دربار وچ قبول کر لیا ہے۔ ایک آل دی محبت اور آل رسول آل نبی اولاد علی دے احترام نے مصطفیٰ دی بارگاہ دے اندر قبول کیتا، پھر وہ پہلوانی چھڑ دیتی، ایسا قبول ہویا، آپ تو ہی پھر سلسلہ جنیدیہ چلیا، اور بڑے بڑے عظیم بزرگ جڑے نے اے جناب سلسلہ جنیدیہ دے اندر پچھلے جمعے حضرت دات علی ہجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی شان تو سماعت فرمائی، حضرت دات علی ہجویری بھی سلسلہ جنیدیہ دے اندر بیعت ہوئے ہیں، بڑے بڑے عظیم بزرگ سلسلہ جنیدیہ کے اندر جناب بیعت ہوئے، پھر اللہ تعالیٰ دی ذات نے بڑا اعلیٰ مقام حضرت جنید بغدادی نو عطا فرمایا، کیوں کہ انہوں نے سید زادے دا احترام کیتا ہے۔ اللہ دے ولی بڑے بڑے عظیم اللہ دے ولی اہل بیت دا احترام کردے نے، اللہ دے ولیاں دا احترام کردے نے، اللہ دے نبیاں دا احترام کردے نے۔ اور ایک گل ذہن وچ رکھ لو، آخری جملہ، جڑا نبی دا ولی دا غوث دا قطب دا ابدال دا کسے پیر دا پیغمبر دا کسے عالم دا بھی گستاخ ہوئے، او ولی بن سکدا نہیں، او ولی بن سکدا نہیں، ولی اوہی بندا ہے جڑا با ادب ہوئے، او پیاریاں دی بارگاہ دا ادب کریے تے اللہ اے مقام عطا کر دے۔ اللہ دی بارگاہ چ دعا کو ہاں اللہ بندی توفیق عطا فرمائے، آمین۔ وما علینا الا البلاغ المبین۔